بسم اللہ الرحمن الرحیم یسألونک عن الساعة ایان مرساہا صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم۔ حمد و ثنا اللہ جل شانہ جل جلالہ واسطے، درود و سلام امام کائنات، امام الہدا، امام الانبیاء، فخر انسانیت، محسن اعداء، حبیب کبریا، میرے اور تہاڈے پیارے پیغمبر، پیر و مرشد، رہبر و رہنما، سیدنا کریم جناب احمد مجتبی، سیدنا کریم جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ واہل بیتہ وازواجہ وذریتہ وسلم واسطے، میرے عزیز پیارے پیارے بھائیوں، ساتھیوں، دی وقار بزرگوں، قابل صد احترام میری سننے والی روحانی ماؤں، معززات بہنوں، دعا ہے اللہ مالک الملک اپنی رضا رحمت نال میرا تہاڈا مل بیٹھنا اس خطبہ جمعۃ المبارک والی عظیم الشان محفل مجلس نو، اس حاضری نو، فرض دی ادائیگی نو اللہ سونا اپنی بارگاہ اندر مقبول و منظور فرمائے، اور جو کچھ قرآن و حدیث اندروں پڑھیے، پڑھائیے، سنیے، سنائیے، اللہ سونا ادتے عمل دی توفیق عطا فرما دے۔ تو محترم پیارے بھائیوں، بلا تمہید بات شروع کرنے پچھلا جمعہ جیسا کہ علامات قیامت صغرا یعنی قیامت دیاں چھوٹیاں نشانیاں دے متعلق گفتگو ہوئی، انتہائی اختصار نال بہت ساریاں نشانیاں، لیکن چیدہ چیدہ جو میں وقت دی ضرورت سمجھیاں وہ نشانیاں دا تذکرہ اللہ دے پاک کلام وچوں پیارے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دے فرمان وچوں بیان کیتا۔ قیامت دیاں نشانیاں، علامات قیامت کبرا یعنی بڑیاں نشانیاں چند ایک دا تذکرہ کراں گا۔ دعا ہے اللہ پڑھ پڑھا کے، سن سنا کے سانو صاحب عمل بنائے، صاحب کردار بنائے۔ توجہ فرمانا، اللہ دے قرآن وچوں مسئلہ پوچھئے تے گل لگے چلائیے۔ 30واں پارہ، 30ویں پارے دی دوسری سورت، اللہ اکبر کبیرہ، اللہ سبحانہ و تعالی اعلان فرمان دل، فرمایا اے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم، ذرا درود دی چھل لاوے مجمع چوں، اللہ عرشاں تے راضی ہوندیاں ہویاں فرماوے میرے نبی نال اتنا والہانہ پیار محبت کرنے والے ہو، اتنی عقیدت رکھنے والے ہو، میں تواڈے گناہ معاف فرما چھڈن۔ یقیناً درود پاک پڑھن نال اللہ گناہ بھی معاف فرماندے نے۔ ہاں ہاں ہاں، میرے نبی علیہ السلام، میرے تیرے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے قرآن نازل ہویا۔ اللہ کریم نے فرمایا جی وَيَسْأَلُونَكَ عَنِ السَّاعَةِ
ایان مرساہا. فرمایا اے میرے محبوب محمد صلی اللہ علیہ وسلم، اے میرے سوہنے پیغمبر جی، تہاڈے کولوں قیامت دے بارے اندر پوچھ دین کہ قیامت کدوں آئے گی، اس کا کب وقوع ہوگا، قیامت کدوں آئے گی نا. اللہ کریم نے نال لگدے ہی فرمایا فیما انت من ذکراہا، فرمایا تسی او دے ذکر اندر کس وجہ تو فکر اندر ہو، تہانوں کادا فکر ہے، قیامت دا فکر تے اونوں ہے نا جن نے قیامت دی تیاری کیتی ہوئی. اللہ اکبر، اللہ اللہ. فرمایا الا ربی کا منتہا، فرمایا او دی انتہا یعنی او دی منتہا دا وقت، یعنی جدوں او واقع ہوئے گی او وقت صرف اور صرف رب ارض و سمان ہوئے اللہ سونے نوے نا. فرمایا انما انت منذر من یخشاہا. اللہ اکبر. واہ قرآن تیری عظمتاں تو قربان جاواں. فرمایا جیڑا بندہ اے ڈر رکھدا اے اور اے ڈر تے سنانے والے نو یہ نا. اللہ اکبر، اللہ اللہ. فرمایا کأنہم یوم یرونہا لم یلبثوا الا عشیۃ او ضحاہا. فرمایا جدوں ویکھن گے یعنی قیامت نو ویکھن گے نا، فرمایا وہ جدوں ویکھن گے تے گویا یعنی دنیا دے اندر انجے محسوس کرن گے ایک صبح گزاری ہے یا ایک شام گزاری ہے، نہ ختم ہونے والی زندگی. اتنی لمبی زندگی لگدی ہے. کدی اللہ دے قرآن دا مطالعہ کیتا ہوئے تے پتا چلے، کدی اللہ دے قرآن نو پڑھیا ہوئے، کدی قرآن دا ترجمہ سنیا ہوئے یا پڑھیا ہوئے تے مسائل تو آگاہی ہوندی چلے جائے، نالے رب رحمان دی قربت نصیب ہوندی چلی جائے. اللہ اکبر، اللہ اللہ. فرمایا ایویں ہی لگے گا نا جویں ایک سویر گزاری ہے یا ایک شام گزاری ہے. اللہ اکبر، اللہ اللہ. علامات قیامت، قیامت دیاں بڑیاں نشانیاں دا تذکرہ کردا جاواں. اللہ اکبر، اللہ اللہ اللہ. مسلم شریف دی حدیث پاک بیان کردا جاواں. ساڈے کول گلاں دو ہی نے، یا رب دا قرآن یا پیارے آقا جناب محمد دا فرمانے. ہاں ہاں، مسلم شریف دی روایت پیش کردہ جاواں. حدیث مسلمنا حضرت حذیفہ بن یمان. ہاں ہاں ماشاءاللہ. پھر کہہ دیو ذرا، صحابہ دے دیوانیوں پروانیوں صحابہ دا نام سن کے تڑپ جایا کرو. اللہ اکبر. ایسے ہی جمعے حاجی صاحب تذکرہ ہو رہا حضرت حذیفہ بن یمان دا، یا پچھلے جمعے بھی حدیث آئیاں؟ بالکل ماشاءاللہ. فرماندے نے پچھلے جمعے بھی بالکل حضرت حذیفہ بن یمان والیاں روایات سنیاں. مسئلیاں نو یاد رکھیا کرو. حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ بیان کر دینے نا کہ اللہ رسول نے فرمایا میں یقیناً دجال دے متعلق تواڈے سب نالوں زیادہ جاننا وانا کہ او دے نال کی کچھ ہوئے گا نا. اللہ دے نبی نے فرمایا او دے نال دو نہراں ہون گیاں. دجال دے نال کتنیاں؟ دو نہراں. ایک نہر دے اندر سفید پانی ہوئے گا،
جڑا اکھاں دے سامنے نظر آ رہا ہوئے گا اور دوسری اندر آگ بھڑک رہی ہوئے گی، وہ بھی اکھاں دے اگے نظر آ رہی ہوئے گی. دو نہراں، ایک چٹے پانی والی، ایک بھڑکن والی آگ والی، یہ دو نہراں ہون گیاں. اللہ دے نبی نے فرمایا لہذا جدوں تواڈے وچوں کوئی بندہ اس موقع نو پا لوے جدی زندگی دے اندر واقعہ ہوئے، وہ نہراں نو ویکھ لوے، دجال زندگی دے اندر آ جائے، اللہ دے نبی نے فرمایا تے او اگ والی نہر اندر چھال مارے. اللہ اکبر کبیرہ. اے ہے میرے محمد مصطفیٰ دا او علم غیب جڑا اللہ نے عطا فرمایا سی، جڑا کسی اور امتی نو عطایا نہیں ہے. اللہ اکبر. عطائی علم غیب نا باقی عالم الغیب ذات میرے اللہ سنے دیے نا. علم غیب اللہ دی صفت نا، یعنی رب سنے دیا صفتاں کسے بندے اندر، کسے بشر اندر، کسے نبی اندر، کسے ولی اندر انہاں صفتاں نو شریک کار نہیں بنایا جا سکتا. اللہ اکبر. اللہ تے نبی نے فرمایا اے گلی نہر اندر خوب ڈبکیاں مارے، او دے اندر اپنا سر جھکائے اور پانی پیوے، کیونکہ او دا پانی ٹھنڈا ہوئے گا. دجال دھوکا ہوئے گا، دجال دھوکا ہوئے گا، یعنی دھوکا جیڑا کچھ ظاہر نظر آ رہا ہوئے گا او میں نہیں ہوئے گا. ظاہر اندر لگے گا کہ نہر تے پانی آلی، لہذا پانی وہ اگ ہوئے گی. در حقیقت اگلی روایت بیان کرتا جاواں. اللہ دے نبی نے فرمایا اللہ اکبر. اللہ دوسری روایت اندر اللہ دے نبی نے فرمایا ماہو جنت و نار. غالباً روایت پہلی روایت دے نال عکاسی کر رہی ہے نا، فرمایا او دے نال جنت بھی ہوئے گی جہنم بھی ہوئے گی. نال اللہ دے نبی نے فرمایا فنارو جنت و جنت نار. فرمایا اے دی جڑی جنت در حقیقت و جہنم ہوئے گی، اے دی جڑی جہنم در حقیقت و جنت ہوئے گی. دجال جھوٹا ہوئے گا، دجال جھوٹاں دا پلندہ ہوئے گا، جھوٹ بولے گا، کرتب کر کے دکھائے گا. ایو جے عمل کرے گا لوگ ویکھ کے آکھن گے کہ اے ہی رب ہے، لوگ وہ ایمان لے آن گے، لوگ وہ پیچھے چل پین گے. معاذ اللہ، نعوذ باللہ من ذالک. اج دے دور اندر مسلمان میرے تیرے عقیدے دا جنازہ نکل چکیا. جڑا قرآن و سنت دے قریب ہے عقیدہ ادا ہی محفوظ ہے، جڑا قرآن و سنت تو دور ہے اللہ دی قسم بھویں جڑا مرضی چاہے او دے عقیدے نو نقد لا لوے. اج کو سفید چولا پا کے، سفید لمبی گھنی داڑھی دے نال، بڑا اونچا ترے والا کلا پا کے تے بڑے سونے کپڑے تے بڑیاں بشکواں خشبواں لا کے، بڑیاں سینٹ تے پرفیوماں لا کے تیرے سامنے ہوا دے وچ کسے چیز نو معلق کر دے وے، تیرے سامنے کو کرتب کر کے دکھا دے وے. وہ مسلمان میں ویکھنا تو دے پیراں چ وک جانا ہے. تو کہنا واہ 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 اللہ دے ولی سن، بڑا کمال کیتا. حضرت ہوراں دی کیا پہنچی سرکار نے. تے معاذ اللہ نعوذ باللہ من ذالک. کو بندہ تیرا ہاتھ پڑے تینوں کرنٹ لگدا تو جا پراں پوندا جانا. اے جی اللہ دے ولی نے کی اللہ دے ولی کردے نے، بندے نو ہاتھ نال ہاتھ ملاندے نے، ہاتھ پھڑدے نے تے بندہ دوریا جا جاندا ہے. کہ جی رب دا ذکر دل بھی بھڑکن لگ جاندا ہے. اللہ دی قسم ہے ایسا ذکر الہی ہوندا تے میرے محمد مصطفیٰ ضرور سکھلا. اللہ دے نبی صحابہ دے دلاں نو ضرور جاری فرماندے، لیکن اللہ دے نبی نے فرمایا میرے صحابہ افضل الذکر لا الہ الا اللہ. افضل الذکر کیے لا الہ الا اللہ. اے نہیں سر ماری جانا تے لا الہ الا اللہ یا اللہ اللہ اے میں سر مار مار کے نہیں نہیں نہیں. دل اندر خیال ہوئے لا نہیں اللہ سنیا الہ کوئی الہ الا اللہ مگر اللہ تو ہی ہے معبود برحق، اللہ تیرے تو علاوہ کوئی الہ نہیں ہے. بندہ بار بار اقرار کرے، دلوں اقرار کری جاوے، اے ہے ذکر الہی. اللہ اکبر کبیرہ. ایویں
جھوٹیاں کرتباں نو کرامتاں نہ سمجھیا کرو. سونیو میں یہ دسنا چاہنا کہ دجال جھوٹاں دا پلندہ ہوئے گا. اللہ اکبر اللہ اللہ اللہ. اللہ دے نبی نے فرمایا میرے پاک محمد رسول اللہ نے فرمایا دجال ایک آنکھ تو کانا ہوئے گا. دوسری روایت اندر الدجال اعور العین، او دی اکھ ابری ہوئی ہوئے گی، یعنی سفید جھلی ہوئے گی او دی اکھ تے، ایویں انڈے دی طرح او دی اکھ ابری ہوئی ہوئے گی. اللہ اکبر اللہ اللہ اللہ. نالے فرمایا او دی اکھ تے موٹی جلد ماں جلد ہوئے گی، جن نے انہوں ڈھانپیا ہوئے گا، یعنی او دی اکھ نو کجیا ہوئے گا. لینز جڑا ہے نا جدید لفظاں سمجھو لینز نہیں ہوئے گا، لینز دے اوتے چٹی چلی چڑی ہوئے گی، ایک طے ہوئے گی تے انہوں باہر نکلی ہوئے گی تے انہوں کجیا ہوئے گا. کانا دجال انہوں تاں کر کے بولیا جاندہ ہے. اللہ اکبر اللہ اللہ. اللہ دے نبی نے فرمایا ذرا توجہ فرما دیا جانا، فرمایا اے دیاں دوواں اکھاں دے درمیان اے دی اس جگہ تے متھے تے کافر لکھیا ہوئے گا. ہر بندے نو کافر نظر نہیں آئے گا، صرف مومن بندہ انہوں ویکھ سکے گا. قرآن پاک دی ایک آیت ہے، اللہ سونے نے فرمایا تذکروا فاذا هم مبصرون. جڑے اللہ دے ولی نے نا، اولیاء اللہ نے جڑے اللہ دا قرآن پڑھنے والے نے نا، اللہ دے ذکر دی وجہ کر کے، اللہ دی یاد دی وجہ کر کے اللہ نے انہاں نو مومن بنایا ہوندا، صاحب بصیرت بنایا ہوندا ہے. یہ دوروں ہی ویکھ لیندے نے معاملہ کدھر نو جا رہا ہے. ہاں ہاں جڑے مومن بندے ہون گے وہی انہوں ویکھ سکن گے نا کہ تے کافر ہے نا. اللہ اکبر اللہ اللہ. فرمایا اللہ دے نبی نے جنوں ہر خواندہ تے نہ خواندہ مومن پڑھ سکے گا. دوسری روایت بیان کردہ جاواں، حضرت عمران بن حسین رضی اللہ تعالیٰ بیان کر دے نے، اللہ دے نبی نے فرمایا حضرت آدم علیہ السلام تو لے کر کے قیامت تک دجال تو بڑا کوئی آدمی نہیں آیا تے نہ آئے گا. ہر نبی رب کولوں پناہ منگدا ہے دجال دے فتنے کولوں. ہر نبی نے دعا منگی اللہ دجال دے فتنے کولوں محفوظ فرما لے. میں تے تو نماز اندر ایک دعا سیکھی ہوئی ہے، درود پاک تو بعد اسی پڑھنے ہاں ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار یا رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. بس یہی پڑھنے ہیں نا. اے دو دعاواں عام طور تے سکھیاں ہوئیاں نبی علیہ السلام نے جڑی پڑھنیاں جائز نے. قرآن دیاں ساریاں دعاواں نماز اندر پڑھنیاں جائز نے، پڑھ سکتے ہو، لیکن اللہ دے نبی نے جڑی صحابہ نو نماز سکھائی ہے نا او دے اندر باقاعدہ اے تو ایتھے جڑیاں دو دعاواں خاص نے حضور نے وہ بھی یاد فرمائیاں نے. ہاں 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 وہ دعا کیڑیاں نے، وہ دعاواں کیڑیاں نے؟ اللہم انی اعوذ بک من عذاب القبر واعوذ بک من فتنۃ المسیح الدجال. یہ ہر نماز دے اندر نبی علیہ السلام نے جڑی دعا سکھائی ہے، میرے نبی نماز اندر پڑھیا کرتے، صحابہ بھی پڑھیا کرتے. تسی یہ دعا یاد کرو، پیارے رسول کی پیاری دعائیں اندر تانوں یہ دعا مل جائے گی. اللہ اکبر اللہ اللہ. یعنی دجال کولوں ہر نبی نے پناہ منگی، اللہ اپنی پناہ اندر لے لے. حضرت انس رضی اللہ تعالیٰ بیان کر دینے، بخاری اور مسلم اندر روایت موجود ہے نا. حضرت انس بن مالک فرماندے نے دجال مکہ تے مدینے تو علاوہ باقی تمام شہراں دے اندر جائے گا. ایک دوسری روایت سناندا جاواں، مسند احمد اندر روایت موجود، صحیح سند دے نال روایت ہے نا. اللہ دے نبی نے فرمایا بیت المقدس اندر تے جبل طور تے بھی دجال نہیں جا سکے گا. مکے مدینے اندر داخل نہیں ہوئے گا، یاد کر لو. دوسری کیڑی جگہ ہے؟ بیت المقدس تے جبل طور تے بھی، جبل طور مکہ دے اندر اوتھے بھی
نہیں جا سکے گا. اللہ اکبر، اللہ اللہ اللہ. اگے توجہ فرماتے ہیں جانا ذرا. اللہ کے نبی نے نال ہی فرمایا کہ نا، فرمایا اور دجال 40 دن قیام کرے گا. جب کہ ایک اور روایت اندر آندا ہے نا، دوسری روایت دے مطابق انہاں 40 دناں دے وچوں یعنی ایک دن جڑا ہے نا وہ سال دے برابر ہوئے گا، دوسرا دن مہینے دے برابر ہوئے گا، تیسرا ہفتے دے برابر ہوئے گا، باقی دن عام دناں دی طرح ہون گے. یہ دوسری روایت اندر. اللہ اکبر، اللہ اللہ. اور انہاں 40 دناں دے اللہ اکبر کبیرہ. دوسری روایت مسلم شریف دی سن دیاں جانا. اللہ دے نبی نے فرمایا جیڑے بندے نے سورت کہف دیاں شروع والیاں 10 آیتاں وفی روایت آخر، اور دوسری روایت اندر نا، ایک اور روایت اندر نا فرمایا سورت کہف دیاں آخری 10 آیتاں جن من حافظ 10 آیات عصم من الدجال. جن نے سورت کہف دیاں پہلیاں 10 آیتاں یا آخری 10 آیتاں یاد کر لیاں، جڑا انہاں نوں پڑھدا رہیا او دجال دے فتنے کولوں محفوظ ہو جائے گا. اگر کوئی تباہی آئی ہے نا، تباہی کا تذکرہ ہویا ہے تے میرے نبی علیہ السلام نے یہ کولوں بچاؤ دیاں تدابیر بھی صحابہ نے سکھلائیاں. اگر جنت کا تذکرہ ہے تو جہنم کا بھی ہے، اگر گناہ ہو گیا تو معافی بھی ہے، اگر شرک کرتا رہے اللہ کو معافی مانگ، اللہ معاف فرما دے گا. ہیں اگر کوئی ایسا معاملہ تنالو دیاں تدابیر بھی دسیاں گئیاں نے. ہن یاد کرنا کہ دا کم میں مسئلہ سن لیا، سورت کہف دیاں پہلیاں 10 آیتاں یا آخری 10 مسئلہ سن لیا. ساری زندگی یاد نہیں کرنی، ساری زندگی نیڑے نہیں جانا. بندہ ڈیلی تے 4 لفظ بھی یاد کرے نا 10-12 دنوں بعد بندے نوں یاد ہو جاندیاں نے. اللہ اکبر، اللہ اللہ اللہ. ترمذی دی روایت بیان کردا جاواں، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ بیان کردے نے، امام البانی رحمت اللہ علیہ اس روایت نو صحیح آکھیا ہے نا. اللہ دے نبی نے فرمایا یعنی پہلا بڑا فتنہ دجال والا فتنہ، قرب قیامت دیاں نشانیاں یعنی علامات کبرا، قیامت دیاں بڑیاں نشانیاں تو دجال دا ہونا او دا آنا بڑی نشانی. دوسری سن دیاں جانا ذرا ظہور امام مہدی دے بارے اندر. اللہ دے نبی نے فرمایا لا تقوم الساعة حتى يملك العرب رجل من اہل بیت یواطئ اسمه اسمی. اللہ دے نبی نے فرمایا عرب دے وچوں ایک بندہ جیڑا میرے اہل بیت وچوں میرے اہل بیت وچوں میرے گھرانے وچوں او دا نام بھی میرے نام ورگا ہوئے گا. اللہ دے نبی نے فرمایا او دا نام، فرمایا او دے باپ دا نام میرے باپ دے نام جیسا، او دی ماں دا نام میری ماں دے نام جیسا، اور او دا نام میرے نام جیسا. او کون ہون گے؟ امام مہدی علیہ السلام ہون گے. اللہ معاف فرمائے ہن تک تے حاجی صاحب کافی سارے مہدیاں دا تذکرہ جڑے جھوٹے مہدی آئے نا، میں تے انہاں نوں مہدی نہیں کہاں گا، جھوٹے مہدی ہیں. اے جھوٹاں دے پلندے. کوئی ہندوستان چ کھڑا ہوندا تے کہندا میں مہدی ہاں، کوئی باہر کرتوت کردا فیصلہ آباد جیل چ جاندا ہے، اوتھے جا کے کہہ دیندا اعلان کر دیندا میں بھی اج تو مہدی ہاں. بندوقاں والے نال موٹر وے تے او بڑا سارا ایک فتنہ کوئی اج تو کوئی 15-20 سال پہلے یاد آ رہا نا ایک فتنہ، وہ غالباً شہباز کے کی نام سی دا ہیں، وہ فتنہ جڑا فیصلہ آباد چوں انہیں آخیا جی میں بھی مہندی ہاں، جا پارلیمنٹ تے قبضہ کرنا مینوں بھی مہندی ہون دتا. ایک اج کل نواں فتنہ آیا فیس بک تے، لاہور دا کوئی بندہ داڑھی مچھ منہ نے تے سارا کچھ کہندا میرے تے وہی آندی رہی ہے، میرے تے معاملات ہوندے رہے نے، لہذا میں پکا مہندی ہاں، میرے تے یقین کرو. میں کہا تو وہ پنجابی والی مہندی ہے جڑی لال کر دیندی ہے، باقی تو مہدی تے نہیں ہو سکدا. اللہ اکبر، اللہ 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 اللہ. ایویں ہر بندہ منہ اٹھا کے، یہ وہ لوگ نے جڑے قرآن و سنت تو دور نے،
ہاں اسے کر کے بار بار کہنے قرآن و حدیث کا مطالعہ کریا کرو. اللہ اکبر، اللہ اللہ اللہ. اللہ دے نبی نے فرمایا یملأ الارض قسطا وعدلا کما ملئت ظلما وجورا. اللہ دے نبی نے فرمایا، دوسری روایت پیش کرتا جاواں ابو سعید خدری والی، بے شک میری امت وچوں ایک مہدی آئے گا نا جیڑا ظہور دے 5 یا 7 یا 9 سال تک رہے گا. جدوں انہاں دا ظہور ہو جائے گا 5 سالاں تک، 7 سالاں تک یا 9 سالاں تک حیات رہن گے. انہاں دا ظہور ادوں ہوئے گا جدوں ہر پاسے فتنہ و فساد ہوئے گا. ہر پاسے فتنہ، ہر پاسے فساد، سمجھ نہیں آ رہا ہوئے گا، کوئی ٹریک نہیں مل رہا ہوئے گا، کوئی رستہ نہیں مل رہا ہوئے گا. لیکن دوسری روایتاں دے اندر ایک جماعت ایسی ہے جیڑی ہمیشہ حق تے کھڑی ہون والی، اوہ جماعت امام مہدی دا ساتھ دین والی. ہمیشہ حق تے کھڑی ہون والی جماعت کیڑی ہے؟ او جماعت جیڑی میرے نبی علیہ السلام نے تیار فرمائی، صحابہ کرام تے اہل بیت والی جماعت، پھر انہاں دے شاگرد ائمہ محدثین والی جماعت جڑے قرآن و سنت دے پابند لوگ نے، او جماعت امام مہدی دے نال ہوئے گی. اللہ دے نبی نے فرمایا او گروہ ایسا ہوئے گا جڑا ہمیشہ، ایک گروہ ایسا ہے جڑا ہر وقت قیامت تک وہ حق تے قائم رہے گا تے حق تے گٹیا رہے گا، قرآن و سنت تے گٹیا رہے گا. دوسری روایات دا مفہوم بیان کر رہے ہیں. اللہ دے نبی نے فرمایا جدوں امام مہدی آن گے تے اللہ دی زمین نو ہر سو چاروں پاسوں عدل نال، امن نال، انصاف نال بھر دین گے. انہاں دی وجہ کر کے ہر پاسے عدل ہوئے گا، ہر پاسے انصاف ہوئے گا. ایتھے ہی بس نہیں، نال نال انہاں دے خیر و برکت بھی ہوئے گی. اللہ اکبر کبیرہ. حضرت عیسیٰ علیہ السلام میں بھی بڑی نشانی حضرت عیسیٰ دا ظہور، اے دے بارے اندر سن دیاں جانا ذرا. عقیدت اہل سنت والجماعت، اے جڑی عقیدت اہل سنت والجماعت، اے اوہ جماعت جدا میں ہن تذکرہ کر کے ہٹیاں. انہاں دا عقیدہ کی ہے، قرآن و سنت والیاں دا عقیدہ کی ہے نا کہ اللہ نے حضرت عیسیٰ روح اللہ نو آسمان دی طرف اٹھا لیا. نہ انہاں نو پھانسی دے سکے، نہ انہاں نو قتل کر سکے، بلکہ انہاں نو اٹھا لیا گیا اور قیامت دے قریب دمشق دی جامع مسجد دے مینار تے اللہ حضرت عیسیٰ علیہ السلام نو نازل فرمائے گا. جڑیاں روایات میں پڑھیاں نے نا انہاں دا نچوڑ تے مفہوم بیان کراں. حضرت امام مہدی عصر دی نماز دا ویلا ہوئے گا. عصر دی نماز تو تھوڑی دیر پہلے نماز دا وقت قریب ہوئے گا. امام مہدی بھی جماعت اندر موجود ہون گے. اس سے دمشق دی جامع مسجد کے اندر حضرت امام مہدی اوپر ویکھن گے، لیکن ادو تک انہاں نوں پتہ نہیں ہوئے گا کہ میں مہدی ہاں. اتنی دیر تک انہاں نوں علم نہیں ہوئے گا کہ میں مہدی ہاں. فرمان گے یار عصر دا وقت قریب ہے، او بندہ جڑا مینار تے چڑھیا ہویا نظر آیا انہوں بھی نیچے اتار لو تاکہ نماز اندر شریک ہو جائے. حضرت عیسیٰ علیہ السلام نو ایویں مینار تو نیچے لے آندا جائے گا. حضرت عیسیٰ علیہ السلام آ کر کے فرمان گے میں عیسیٰ روح اللہ واں. قرآن و حدیث دے مطابق نشانیاں پوریاں ہو جان گیاں. نالے حضرت عیسیٰ فرمان گے یہ ساری جماعت آکے گی تسی تے اللہ دے نبی ہو، نماز دا وقت قریب ہے، تساں امامت فرماؤ. حضرت عیسیٰ فرمان گے نہیں، امامت امت محمدیہ دا حق ہے، امامت مہدی کروان گے.
نالے دسیا جائے گا کہ تسی مہدی ہو. اللہ اکبر اللہ اللہ اللہ. اگے چل ذرا سندا جا ذرا. اللہ اکبر کبیرہ. حضرت عیسیٰ نزول دے بعد شریعت محمدیہ دی تبلیغ فرمان گے. حضرت عیسیٰ دی جڑی شریعت سی وہ آئی نازل ہوئی انہاں دے جان نال ختم ہو گئی. جنی دیر تک اگلے نبی نہیں آئے اللہ دے نبی نہیں آئے انی دیر تک شریعت چلی ختم ہو گئی. اللہ اکبر. میرے محمد مصطفیٰ آئے ساریاں شریعتاں تھلے تے شریعت محمدی ساریاں تو اوتے تے حرف آخر تے صراط مستقیم. اللہ اکبر کبیرہ. حضرت عیسیٰ علیہ السلام دین محمدیہ دی تبلیغ فرمان گے نا اور لوگ دھڑا دھڑ انہاں دی دعوت قبول کر دے جان گے. جے دن زمین ساری تے امن و امان ہو جائے گا اور اسلام دا بول بالا ہو جائے گا. حضرت ابو ہریرہ بیان کر دینے مسلم شریف اندر روایت موجود ہے نا اللہ کے نبی نے فرمایا واللہ. واللہ دا کی مطلب ہے واللہ تاللہ باللہ کلا. یہ جدوں لفظ بولے جان تے کی انہاں دا معنی ہوندا ہے اللہ دی قسم. ایک قسمیاں قسم واسطے بولیا جاندا واللہ تاللہ باللہ کلا. ایک حروف ہے قسمیاں. اللہ دے نبی نے فرمایا واللہ اللہ دی قسم ابن مریم ضرور بالضرور نازل ہون گے تے او ایک عادل حکمران ہون گے. عدل و انصاف فرمانے والے حکمران ہون گے اور یقیناً صلیب نو توڑن گے اور بلا شبہ خنزیر نو قتل کرن گے اور یقیناً او جزیہ ختم کر دین گے. جزیے دا کی مطلب ہوتا ہے؟ جزیہ کنو بول دے ہیں جی؟ ٹیکس. انگلش اندر جزیے دا ترجمہ بنے گا ٹیکس تے پنجابی اندر کی ترجمہ بنے گا ادا وہ کی انہوں لفظ بول دے نے جگہ ہی بنے گا پنجابی اندر ہے ٹیکس جزیہ. حضرت عیسیٰ علیہ السلام انہوں ختم فرما دین گے. جزیہ ختم ہو جائے گا. انہاں دے عہد اندر انہاں دے دور اندر جوان اونٹنیاں نو ایویں چھوڑ دیتا جائے گا اور کثرت مال دی وجہ کر کے کوئی انہاں نو پکڑے گا نہیں. اونٹنیاں اونٹ کھلے ٹردے پھرن گے کوئی انہاں نو پھڑنے والا نہیں ہوئے گا. اللہ اکبر اللہ اللہ. انہاں دے دور اندر باہمی کینہ جڑا کینہ ہوندا ہے دل دے اندر کینہ رکھیا ہوندا ہے بغض دلاں دے اندر بغض دعوت ایک دوسرے دے نال بغض رکھنا حسد کرنا ایک دوسرے کو یقیناً اللہ دے نبی نے فرمایا ختم ہو جائے گا. لوگاں نو مال لین واسطے بلایا جائے گا لوگاں نو مال لین واسطے دعوت دیتی جائے گی لیکن زیادہ مال دی وجہ کر کے کوئی قبول کرنے والا نہیں ہوئے گا. اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین والمسلمات.